सल्लल्लाहु अलैहि तेरे दर ते साकिया ए मस्त आंदे रहनेंगे तेरे दर ते साकिया ए मस्त आंदे चौमक चौकट तेरी नो दुखड़े सना चौमक चौकट तेरी नो दुखड़े सना अर्श वाले आमदे एक बार फिर नहीं आमदे अर्श वाले आमदे एक बार फिर नहीं आमदे अपनी उम्मत नो नबी मुड़ मुड़ बुलांदे अपनी उम्मत नो नबी मुड़ मुड़ बुलांदे चौमक चौकट तेरी नो दुखड़े सा अल्लाह अल्लाह ते बड़ी शैतान भी करदार अल्लाह अल्लाह ते बड़ी शैतान भी कर पर इश्क वाले या रसूल अल्लाह पकांदे रहनेंगे शैतान भी करे बड़ी बड़ी उन्हें अल्लाह अल्लाह कोई ऐसी जमीन दा जगह दी चप्पा चप्पा नहीं जिथे उन्हें रब रब नहीं की पर मकबूल नहीं होया मरदूद होया है अल्लाह अल्लाह ते बड़ी शैतान भी करदार पर इश्क वाले या रसूल अल्लाह पकांदे चौमक चौकट तेरी नो दुखड़े सना गे चौमक चौकट तेरी नो दुखड़े अल्लाह ताला दी हम्दो सना तो बाद
حضور نبی اکرم رحمت عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم سرکار دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد اج دے مقدس خطبہ جمعۃ المبارک دے اندر آپ حضرات حج دے مقدس عنوان دے بارے کچھ چند باتاں سماعت فرماؤ گے۔ اللہ تعالیٰ حق بیانی دی توفیق عطا فرمائے، بعد از منو توانو سب نو سن سنا کے عمل دی توفیق رفیق عطا فرمائے۔ وقت دی قلت دے پیش نظر کوشش کرانگا کہ مکہ اور مدینہ دیاں پیاریاں پیاریاں باتاں آپ حضرات دے سامنے عرض کراں۔ اگر مدینے پاک تک نہ پہنچ سکے تو انشاءاللہ بالتفصیل اگلا جمعہ فضائل مدینہ تو انشاءاللہ پڑھاواں۔ ویسے کوشش ہی ہوگی کہ مکہ مدینہ دیا گفتگو وقت دا پتہ کوئی نہیں، حالات بدل دے پتہ کوئی نہیں، یار دندہ صحبت کی کیڑے ویلے پنچیاں اڑ جانے، تو آپ حضرات رو میں اس واسطے جامع معنی انداز دے اندر کچھ چند باتاں جان دی واری سنا جا۔ قرآن کریم کی آیت پاک پڑھیے، وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ عَلَيْهِ سَبِيلًا۔ حج دی ایک ایسی دولت ہے جیڑا اسلام دے ارکانہ وچوں ایک فرض ہے۔ اسلام دی بنیاد 5 ارکانہ تے، بنی الاسلام علی 5 شہادتاً اللہ الہ الا اللہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ اقام الصلاۃ وایتاء الزکاۃ حج البیت من اور وصوم رمضان۔ کلمہ، نماز، حج، زکات اور روزہ، یہ 5 جڑیاں بنیاداں نے اسلام دیاں، یہ بنیاد دے وچوں حج دا ایک فریضہ جڑا ہے یہ اسلام دا ارکان فرض ہے۔ اور قرآن کریم نے بیان فرمایا کہ اگر تسی حج کرن دی استطاعت رکھ دیو، اگر تواڈے کول طاقت ہے تو پھر بجائے اس کے کہ دنیا دے اندر مزید وڑن دے تسی اے فرض ادا کرو، میرے گھر دا آن کے طواف کرو۔ اور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اس آیت مبارک دے اگے حکم عالی شان میرے آقا دا، آقا فرماندے نے جیڑا بندہ استطاعت رکھدا ہوئے، صاحب نصاب ہوئے اور انہی حیثیت رکھدا ہوئے کہ وہ حج دا دے کول خرچہ ہے آن جان دا، اور پھر وہ دے گھر والے پیچھے وہ دے آن تک آسانی دے نال وہ سلسلہ چلا سکتے ہیں، میرے آقا فرماندے نے وہ دے تے حج فرض ہے۔ اگر وہ آدمی فرض ہونے کے باوجود حج نہیں کرتا، اپنی جان تے ظلم کر رہا ہے، اپنے آپ نال ظلم کر رہا ہے، قیامت والے دن اللہ دی بارگاہ دے اندر وہ مجرمہ دے اندر اٹھایا جائے گا۔ پھر میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا جڑا بندہ حیثیت رکھ دیا حج نہ کرے، قیامت والے دن میرے آقا نے فرمایا مینوں دے نال کوئی غرض نہیں، کوئی واسطہ نہیں، چاہے وہ یہودی ہو کے مر جائے، پاویں وہ منافق تے مرتد ہو کے مر جائے، میرے آقا فرماتے ہیں میرا رشتہ او دے نالے جڑا حیثیت رکھ دیا کعبۃ اللہ دا آن کے طواف کریا کرے۔ انج سمجھو کہ جڑا بندہ پیسہ ہونے دے باوجود، توفیق ہونے دے باوجود، حیثیت ہونے دے باوجود حج نہیں نہ کردا، آقا فرماتے ہیں ایسے بندے دے نال میرا کوئی رشتہ، پاویں وہ مرتد ہو کے مرے، یہودی ہو کے مرے، اور جڑا کلمہ گو مسلمان ہے، ایمان والا آدمی ہے، میرے آقا دے متعلق کدی نہیں فرماندے کہ مرتد ہو کے مرے۔ حضور رت الوسا، میرے آقا دی مہربانی ایسی ہوندی ہے، ادھر زبان تے کلمہ جاری ہوندا ہے، نگاہاں دے سامنے دیدار مصطفیٰ نصیب ہو جاندا ہے۔ لیکن ایسے پیسے والے آدمی دے متعلق میرے آقا نے فرمایا تو پیسہ بھی ہے اور تیرے کول حیثیت بھی ہے، صاحب نصاب ہے تو، اس کے باوجود تو دنیا کے اندر مشغول ہو گیا، تو ایسے آدمی دے ایمان دی مینوں لوڑ نہیں، لوڑ اللہ حج کرن دی توفیق عطا فرمائے۔ ساڈے حضرات بڑے مجبوریاں بعض اوقات
مجبوریاں بھی نہیں، ویسے ایسا خام خواہ بات ایک بنائی ہے، بعض اوقات اکثریت نالے ویکھیا ہے کہ آخر دا محترم تسی اللہ پاک نے بڑا پیسہ دیتے حج کر لو، تو اگو جواب ملتا ہے رضوی صاحب کاروبار اینے رجے ہاں کہ فرصت ہی نہیں ملتی، کاروبار اتنا وسیع ہے کہ ٹائم ہی نہیں ملتا پیا۔ یہ ایمان دے نال تے اپنی جان دے نال بہت بڑا توک ہے، اور اپنا اسلام نو مکمل نہیں کر رہا، اسلام دے ارکان مکمل نہیں کر رہا۔ اور پھر دوسرا ایک عجیب تماشا یہ بھی ہے کہ کسی نے پوچھو کہ محترم حج نہیں کر رہا تو کہتا کہ رضوی صاحب اجے بچیاں جوان نے، اجے خیر نال بچے جوان نے، بچیاں بھی نہیں، یہ پہلے فرض ادا کر لوا تے پھر میں حج کراں گا۔ میں انہاں دے ذہن و دل و دماغ نو چنجور کے عرض کرنا چاہنا کہ اے جڑا خام خواہ تو ذہن تے بات بٹھا لی ہے نا، بچیاں جوان نے فرض ادا کر لاں، بچے جوان نے شادیاں کر لاں، اے کوئی اتھے عذر پیش نہیں کیتا جانا تے نہ منیا جانا ہے۔ حج اسلام دا پنجواں ارکان ہے، اور مینوں دسے کہ کیڑا جناب بچی جوان ہوئے تے میرے آقا نے فرمایا کہ تو 5 لاکھ دا جہیز دے تے انہوں پلاٹ بھی دے تے نال بلڈنگاں بھی دے، خام خواہ دی جہیز والی لعنت دے پیچھے لا کے تو اسلام دا فرض چھڑ دے اور تو آ کے جی میں جتنی دیر تک بچی دا فرض میرے آقا علیہ السلام دی حدیث کے مطابق تو عمل کرے تو اپنی بچی نو 2 کپڑیاں دے اندر تو جہیز دے کے تو اگلے تاج توڑ دے، یہ بھی فرض ادا ہو جائے اور بیت اللہ دا جا کے چکر کٹ لے وہ بھی تیرا فرض ادا ہو جائے، تیرا خاتمہ بھی ایمان تے ہوے گا۔ کوئی عذر قابل قبول نہیں ہونے، بچیاں جوان نے، کاروبار بہت زیادہ سی، ہاں باپ دا ایک حق ہے اپنی اولاد تے کہ اپنی بچی جوان ہو جائے باپ اس کی شادی کرے، لیکن وہ مطلب یہ نہیں ہے کہ جہیز دی لعنت ہوں لاکھ روپیہ ہوئے گا تو باپ اپنی بچی نو ٹورے اگلے گھر۔ حضرات خام خواہ دیاں فضول اور کسے شریعت کے اندر یہ کوئی جواز ثبوت نہیں۔ میرے آقا دی شہزادی دا جہیز ویکھ لو ذرا تے اپنے والے بھی دھیان مار لو کہ سیدہ خاتون جنت دا جہیز کی تے اسی جہیز کی دینے۔ فضول رسمہ آ گئیاں، اللہ فضول رسمہ چھوڑ کے شریعت مصطفیٰ نو اپنان دی توفیق عطا فرمائے۔ میرے آقا نے فرمایا جس بندے نے خانہ کعبے نو نظر محبت نال ایک باری ویکھ لیا، آقا فرماندے نے انج پاک ہو جاندا جویں انہیں ماں دی چولی وچ اج جنم لیا ہے۔ ایک باری نظر محبت نال کعبہ نو ویکھن والا، ایتھے حاجی سبحان بیٹھے ہون گے انہوں پوچھو کہ حاجی صاحب جی کعبے تے پہلی نظر پیندی ہے تے پھر تواڈے دل دی کیفیت کی ہوندی ہے، تواڈا دل کس طرح مسرور ہوندا ہے، سرور والا ہو جاندا ہے؟ اور جے تواڈا دل کعبے دی نظر مار کے تے مسرور ہوے تے ایمان نال دسی کعبے والا گناہگار نو اپنے گھر وچ ویکھ کے کنا راضی ہوندا ہوے گا۔ حضرات تو جو کعبہ اللہ دا طواف تے حج، ویسے عمرہ شریف کئی احباب جاندے نے عمرہ شریف آپ حضرات نے سیراں بھی بڑیاں کیتیاں ہونی ہیں، آپ حضرات نے شہر بھی بڑے ویکھے ہونے، کوئی تو بندہ امریکہ کی خواہش کرتا ہے، کوئی یورپ کی خواہش کرتا ہے، کوئی ایران تے عراق کی خواہش کرتا ہے، بڑے بڑے اعلیٰ ترین شہر اور آدمی بڑے بڑے شہر جان کی خواہش کرتا ہے۔ وہ سنیو میں تمہیں اتنا اپیل کراں گا کہ اگر کسی شہر میں جان کی خواہش کرو یا مکے کے اندر جان کی خواہش کرو یا مدینے میں جان کی خواہش کرو، اس فیصلہ باد کے اندر مینوں یورپ کا ٹکٹ ملیا، میں ممبر رسول تے بیٹھا، مینوں کہن لگے تیرے آن جان کا ٹکٹ میرا ہے، میں انہوں آخیا میں کہ محترم تو یورپ کا ٹکٹ دین دی بجائے مینوں مدینے کا ٹکٹ کیوں نہیں دینا؟ ہوں اولی آخو سبحان اللہ، رضوی صاحب کتنے مدینے ٹور نہ جا، یورپ کا میں آخیا مینوں گرین کارڈ کی ضرورت نہیں، امریکہ کی ضرورت جان کی ضرورت نہیں، یورپ میں جان کی۔ انہیں اگو جواب دیتا، انہیں کہا یورپ جا کے مدینے آ جائیں گے، پہلے یورپ چل۔ میں آخیا مینوں یہ لوڑ نہیں، کوئی آکھے یورپ چنگا ہے تو کوئی آکھے امریکہ چنگا ہے، میں بندہ تمہیں ملا دیا گا جی تسی جو ثبوت لینا چاہو تو میں لگی جی میں ممبر رسول حضرات تساں بے اعتباری تے ساڈے تے علامہ صاحب تہاڈی تے گل کوئی نہ، سنی بڑے بے اعتبارے نے، نہ کل پیمانے بڑے ہوندے نے۔ حضرات کو جو دعا کرو اللہ پاک کے دل لائی رکھے، ورنہ ہوں طبیعت بہت اڈی پئی ہے لوری ہوں کھچتے پے نے تھڑا تھڑا عالمگیر صاحب سمجھ لگی جی میرا تے طبیعت سنیاں نے بالکل ایک باری دل تے چک دیتا ہے۔ حضرات حضرات کو جو میں بات کر رہا سا کہ کوئی آکھے لاہور
چنگا ہے تے کوئی آکے فیصلہ آباد چنگا ہے. محمد غلام نے پوچھو آکے یا مکہ چنگا ہے یا مدینہ چنگا ہے. سیراں بڑیاں کیتیاں ہون گیاں, بڑے بڑے آلہ سفر کیتے ہون گے, پر حج جیسا سفر کوئی اور ہو سکتا, مکے جیسا کوئی شہر ہو سکتا, مدینے جیسا کوئی شہر ہو سکتا. مکہ او شہر جے کہ میرے آقا نے فرمایا مکیاں نو کدی پیڑا نہ آکھیا, مکیاں نو کدی پیڑا نہ آکھیا جے. مکہ او شہر جے شہر وچ میرے آقا دی ولادت ہوئی سی. مکہ او شہر جتھے میرے آقا دی ولادت باشہادت ہوئی, اور پہلا قدم میرے آقا نے مکے دی دھرتی تے رکھیا سی. اور قرآن کریم نے بیان فرمایا, رب العالمین نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد. سونے مینوں نہ دھرتی دی قسم نہ راوت تھاواں دی قسم جس تھان دے تیرے قدم چوملے نہیں. دوسرے مقام تے اللہ فرماندا والتین والزیتون وطور سینین وہذا البلد امین. یہ دھرتی بڑی پاک دھرتی ہے, اللہ دھرتی ویکھنی نصیب فرمائے. میرے اعلیٰ حضرت امام اہل سنت کشتہ عشق رسالت مجدد میات حاضرہ اعلیٰ حضرت امام احمد رضا بریلوی رحمت اللہ علیہ انہاں ایتاں نوں پڑھیا تے مکے وال ماری نگاہ. آپ فرماتے سونیا حرم کی زمین اور قدم رکھ کے چلنا, حرم کی زمین اور قدم رکھ کے چلنا, ارے سر کا موقع ہے او جانے والے, ارے سر کا موقع ہے او جانے. اللہ بہاراں بکھریاں نصیب فرمائے, او دیہڑے نصیب فرمائے جدو تیرے نبی دیا نعتاں پڑھ دے اسی مکہ شریف دی دھرتی تے جا کے قدم رکھیے. ارے سر کا موقع ہے او, ارے سر کا موقع چلنا, حرم کی زمین اور قدم رکھ کے چلنا, ارے سر کا موقع ہے او جانے. چمک تجھ سے پاتے ہیں سب پانے, میرا دل بھی چمکا مدینے والا ہے تو بڑے گناہگار ہے تو بڑا سیاکار, قدم قدم تے گناہ کرنے والے پر میرا دل بھی چمکا دے. بڑا یار میرا دل بھی چمکا دے, میرا دل بھی چمکا دے, چمکا. حضرات میں لے کے تو بہت کچھ لے کے ایسا, لیکن اے شیرہ تے دل کر دے تو سارا خطبہ جمع بیان سناوا. میرا دل بھی چمکا دے, چمکا حرم کی زمین اور قدم رکھ کے چلنا, ارے سر کا موقع ہے او جا. دیکھ لے میرے آقا دے شہر ولادت والا شہر, میرے نبی کریم علیہ السلام دی ولادت گاہ جتھے میرے آقا دی ولادت باشہادت ہو رہی. خانہ کعبہ شریف بیت اللہ او شہر جنوں قرآن نے آکھا اِنَّا اول بیت وُضِعَ لِلنَّاسِ. بیت اللہ شریف رب دا گھر بیت اللہ
پکیزہ جگہ جتھے مسلمانہ دا حج ہوندا ہے، جتھے مسلمانہ دا، اچھی بولو، مسلمانہ دا عاشقاں دا حج تے اگے ہونا ہے جی، مسلمانہ دا جتھے حج ہوندا ہے وہ ہے بیت اللہ، بیت اللہ شریف۔ حضرات محترم توجہ، جس ویلے بندہ بیت اللہ دا سفر کردا ہے نا تے سفر بڑا چنگا آندے نا، رستے مدینے دے سانو جان تو سب پیارے، پر سفر مدینے دا ہر وار، بولو ہر وار، بہت نظرہ ادھر جا رہی ہیں عشق والے پاسے، سنیو ساڑھے کل تے ہے عشق، ہم عشق کے بندے ہیں، کیوں بات بڑھائی ہے؟ آج دیکھلا میرے پیارے امام الانبیاء نبی دے غلام اللہ دا قرآن بیان کردا، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ میں تو بڑا سونا موتی لیا کے دیتا ہے قاری طالب حسین چشتی، خدا دی قسم قرآن انج پڑھ، میں انج تو نہیں پڑھ سکتا، تا میں گل کی تھی انج قرآن پڑھ دینے جی میں قرآن ہونی نازل ہو رہا ہے، اجے وہ بھی در کھڑاندے کر دینے نہ تا بھی دل لا کے رکھو گا، نماز پڑھو اتھے آن کے رونقہ دیکھو قاری صاحب دے قرآن پڑھن دیاں، اللہ پاک انہوں سلامت رکھے۔ میں تے انہاں دے جوڑے سدھے کرنے والا اللہ دا قرآن بیان کردا، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ اے بیت اللہ شریف اللہ ویکھنا نصیب فرمائے، او بیت اللہ جس جگہ تے جائیے تے امان مل جاندا ہے، اوتھے جناب والا کسی قسم دا لڑائی جھگڑا نہیں۔ اللہ دا قرآن بیان کردا، ومن دخلہ کان آمنا، امن والی جگہ، پاکیزہ جگہ، اعلیٰ جگہ، عرفہ جگہ، مقدس جگہ، اور جتھے مومناں دا تے عاشقاں دے نام مسلماناں دا حج ہوندا ہے۔ آؤ دیکھ لیا جی مدینے پاک دا غلام اج سرکار دو عالم دا عاشق اج چلیا پاکستان وچوں، اج چلدا جا رہا جہاز تے بیٹھ گیا، مکے شریف جا کے اتردا جگہ جدہ، کی نام ہے جدہ، تے جدے دا معنی ہے دادی، کی معنی ہے دادی، جدے دا معنی دادی، دادی دے نام تے شہر، کیوں ایتھے حضرت اما حوا اتریاں سن۔ اے جڑے مولوی نے نا اسی تے آنا یا رسول اللہ سانو بلاؤ، بولو سانو مکے شریف بلاؤ، سانو مدینے بلاؤ، ایک وار ہی نہیں لکھ وار بلاؤ، بار بار بلاؤ۔ ایک کمپنی ہو رہے نے جڑی آندی ہے بس اللہ جی اسی تیرے ہی بندے آئے، اللہ میرے سونیا سانو نہ تے داتا بلاوے، نہ خواجہ بلاوے، نہ مہر علی بلاوے، نہ مولا علی بلاوے، سانو بلاوے تے اللہ ہی بلاوے۔ آندے نا تینو اللہ چکے وہ تینو رب لوے، آندے نا یہ محاورہ تینو رب لوے، سمجھ لگی؟ میں نہ سنیو تانوں جدوں بھی رب دے گھر بلاوے مدینے والا بلاوے، اے ستمائی قوم جو جدوں بھی بلاوے اللہ ہی بلاوے، نبی دے بلائے واپس آ جاندے نے، رب دے بلائے کدی واپس آئے، تینوں اللہ ہی لوے تے سنیاں نو رسول لوے، رسول بلائے رسول تے ہوئے رب اگے اپیل کر کے پھر زندگی لا جائے گا، سمجھ لگی؟ تے رب نے کنے آکھنے، سمجھ لگی؟ جڑا اگے جبار متکبر ہے پر یار ول ویکھدا تے او دا موڈ رحمت وچ بدل جاندا ہے۔ تے جد انہاں دا چاہیدا نا، انہاں نوں چاہیدا سارے جڑے بہتے توحیدی نے نا، اے آکھن یا اللہ اساں کسے غیر اللہ دے نام تے جڑا شہر نا سا اوتھے اترنا ہی، جہاز تے چڑھے رہن تے اڑدا ہی رہے، تیل مک جائے تے آپ ہی کسی جگہ تے اتر جائے گا، سمجھ لگی؟ اے آکھنا سی او جگہ تے اترنا ہے جیڑا شہر تیرے نام تے ہوگے، پر جدہ شہر تے دادی دے نام تے دادی غیر اللہ، بولو دادی، پتہ لگیا مولانا غیر تو بغیر گل بندی، اے آج ہے کی ہے یار، یہ بھی میری گل یاد رکھ لینا، موضوع تو بڑا لمبا ہے، میں چاہنا ایک جمعے چیز کٹھا کرا، حج ہے کی ہے، کسی دیاں اداواں نہیں،
کسے دیاں دعاواں نے تے کسے دیاں وفاواں نے. پیارے خلیل دی ادا جی، پیارے خلیل دی دعا ادا، پیارے اسماعیل علیہ السلام دی وفا تے مائی ہاجرہ دی دعا. مائی ہاجرہ آئیاں یا اللہ انہوں آباد کر، اے بن گئی دعا. اسماعیل علیہ السلام چھری تھلے اے پیو نال وفا تے حضرت ابراہیم علیہ السلام دی ادا. تے ابراہیم علیہ السلام بھی غیر اللہ، اسماعیل ذبیح اللہ بھی غیر اللہ، مائی ہاجرہ بھی غیر اللہ. اے دو نبی تے ایک ولی، اے دو نبیاں تے ایک ولی نو کٹھیا کر کے رب نے فرض حج بنا چھڈیا. کسے دی ادا ہے، کسے دی دعا ہے تے کسے دی تے کس کئیاں واسطے اونجی بد دعا ہے. پیادے نا مدینے جانا ہی نہیں. مولانا جہانگیر صاحب آدھے نے مدینے جاؤ ہی نہ، جاؤ ہی نہ تے جے ٹری جاؤ نا تو پھر مدینے وال کنڈ کر کے دعا کرو. مدینے وال کنڈ کر کے دعا مر منگو. میں کہنا جن نال تانوں پیار نہ ہوئے وہ تواڈے نال منہ کرے نا تواڈے ال تے تسی کہندے چل پرا بوٹھی کر، ساڈے ال منہ نہ کر، سانوں تیرے نال پیار نہیں. تو انہاں نے نبی پاک دے متعلق بدخوئیاں کیتیاں تے رب نے انہاں دیاں بوٹھیاں اپنے محبوب ول ہون ہی نہیں دتیاں. سنالو کہ ہر جمعۃ المبارک دی مکمل خطاب دی کیسٹ مکتبہ فیضان محدث اعظم کیسٹ سینٹر جامعہ رضویہ ارشد مارکیٹ جھنگ بازار فیصل آباد تو قاری علامہ محمد جہانگیر صاحب اے رضوی میرے پیر بھائی بھی نے پڑھتے ہیں ہر جمعۃ المبارک. اس واسطے انہاں دے کول تسی کیسٹ لے لیا کرو. اور ایک بڑا مولوی غلام رسول ہویا ساری زندگی یہی کہندا رہا ہے کعبہ دا نیت لے کے جاؤ، مسجد حرام دی نیت کر کے جاؤ حج کرن. جیڑا مسجد نبوی دی نیت کر کے حج کرن جائے او دا حج ہی قبول نہیں. تے جدوں آپ مکے دے پھیرے کٹ کے آ گئے نا مدینے تو 5 منزلہ پیچھے تے ہار دا مہینہ سی، گرم لو پئی وگدی ہے، سواری درخت تھلے بن کے تے ٹھنڈی ٹھنڈی ہوا پئی وگدی ہے تے مولوی غلام رسول نوں نیندر آ گئی تے اے ظاہری اکھاں لگ گئیاں تے دل دیاں اکھاں مدینے والے نال جڑ گئیاں. حضور نے فرمایا مولوی غلام رسول تو میرے نال ظلم کر چلے، میرے نال ظلم کر چلے ہے. اکھاں کھلیاں کہندا یا رسول اللہ کی ظلم؟ فرمایا میرے روزے دی حاضری نہیں دتی، اج میرے نال ظلم کر چلے ہیں. مولوی غلام رسول پھر انہیں چٹھی لکھی، وہ چٹھی بھی مولوی غلام رسول دی سنن دے قابل. سمجھ لگی جی چٹھی انشاءاللہ زندگی رہی تو پھر سناواں گے. چٹھی مولوی غلام رسول دی مل جاندی ہے، بڑی بڑی مشہور ہے انہاں دا. گرو گنٹال مولوی رہا ہے لیکن سر وچ سٹ پئی تے پھر مدینے وال منہ کر کے تے کہندا رہیا حبیبا رب دے آئی کیوا ریامی. پوری چٹھی وچوں ایک شعر سنا رہا بطور تبرک دے حبیبا. جدوں ایک باری محبوب دا چہرہ ویکھ لیا پھر نظراں ٹھہر دیاں نہیں کدے، بار بار دل کردا یار آوے، یار دا مکھڑا ویکھاں، یار دیاں زلفاں ویکھاں. آندا حبیبا رب دے آئی کیوا ریاوی اور میرے احوال اکھی کہ جامی میرے احوال اکھی اندر کراں کی بگے لوتے ہاڑے دایو تو مہینہ سونیا جانا بھی نہیں جاتا تیرے روزے دی حاضری نہ دے لما، مدینے والیا تیرے بوئے دا طواف نہ کر لما. میں تو پلیا میں کہنا سا کعبے جاؤ پر کعبے والا انہیں دیر تک راضی نہیں ہوندا جنی دیر تک تیرے یار دا طواف نہ کیتا جائے. بڑیاں گلاں کیتیاں حضرات، لیکن مدینے کعبے حج ہوندا تے مدینے قبولیت دی مہر لگ گئی. اندر دی چوڑی پھیر لو عالمگیر صاحب کوئی نہیں، اچھا بات پھیر کوئی نہیں. مدینے قبولیت دی اللہ تو آنے بھی لا دے پر جڑے بول دے مدینے قبولیت دی بڑی گل سارے جانا چاہتے ہیں. اللہ مینوں بھی لے جائے. حضرات تو جو اتوں حاجی صاحب ترے تے پاکستانی تے سر تے بن لیا کلا تے
ایکشن پا لی تے 1000 روپے گد والا کپڑا پا لیا تے پیری خسا پا لیا تے بہ کے جا سی پہلے تے محفل شریک کی کہنا جی میں آئیتے جا رہے ہیں انگ ساتھ گن آنڈی گوانڈی رشتے دار سارے کٹھے کر لے ہائیتے جا رہے ہیں حاجی صاحب جہاز تے بہ گئے تے جا کے کتھے ہوتے جدے حرم کی زمین اور قدم رکھ کے حاجی دا پہلا قدم جو اس دھرتی تے آیا نا مکے شریف سے تے پھر اعلی حضرت نے آکھیا حاجی صاحب دھیان دے نال حرم کی زمین اور قدم رکھ کے حرم کی زمین اور قدم رکھ کے چلنا اور ساری کاموں کا ہے او جانی حاجی صاحب اتنے اتر گئے پھر حکم کی ہوندا ہے ہن کعبہ شریف سے نیڑے نیڑے حاجی جی آ گئے ہو اگر اپنے کپڑے پاکستانی لباس اتارو نا اے پاکستانی ڈریس جڑا لاؤ دیو ہن کی کرو ہن ایتھے والا ڈریس پاس اے لا دیو میرے مولا میرے سر تے کلا بجیا پاکستان دا اللہ فرماندا اے لا دے یا اللہ میں تے حج واسطے پاکستان دیاں مارکیٹاں چھان ماریاں حج واسطے جا رہے ہیں کوئی اعلیٰ ترین لباس پا کے ہم اللہ کریم فرماندا حاجی جی پاویں جنہ مرضی قیمتی لباس ہو اج قیمتی لباس اتار دے اوتھے تہاڈا قیمتی لباس نہیں ویکھیا جائے گا اگر ایکشن تے تاں اتار دے مولانا بول اٹھے یا اللہ میرے سر تے بڑا اونچا کھلا ہے میں تے محدث ہاں میں تے مفسر ہاں میں تے مولانا بالفضل اولانا پاکستان وچ پایا میں بڑا رولانا میں آ گیا وا اللہ فرماندا مولوی جی تے مولوی تے تاں بھی لا دیو کاری تے تاں بھی اتار دیو ایتھے کھلے نہیں چلن گے ایتھے ایکشن نہیں چلن گیا سارے اپنے اپنے ملکاں دا لباس اتار لو اے سفید رنگ دا کپڑا پا لو احرام احرام بن لیا جاندہ ہے کلے لے گئے ٹوپیاں ایکشناں لے گئیاں ساریاں اچھا جنہوں اتھے اترے کوئی آ رہا ہے شام وچوں کوئی آ رہا ہے عراق وچوں کوئی آ رہا ہے جاپان وچوں کسے دا رنگ کالا ہے کسے دا چٹا ہے کسے دا رنگ کیسا ہے کسے دا رنگ کیسا ہے کسے دا جناب نقش نین کیسے نے مختلف رنگ نے مختلف نقشے نے مختلف زبانہ نے اور مختلف قد نے کوئی اچے قد والا کوئی چھوٹے قد والا یہ مجمع کوئی رلدا نہیں پیا انہاں دا نہ رنگ رلیا نہ ڈھنگ رلیا نہ زبان رلی نہ اور انہاں دا کردار رلیا نہ انہاں دا لباس رلیا کوئی انہاں دا انداز نہیں ملدا پیا ایک میدان میں جنوں کٹھے ہوئے نا اللہ کریم نے فرمایا جے تواڈے رنگ نہیں نہ رلدے تواڈیاں بولیاں نہیں رلدیاں تواڈے انداز نہیں رلدے تے پھر اس طرح کرو سارے اپنے اپنے ڈریس لا دیو تے او لباس پاؤ جڑا لباس میرے یار نے پایا سی دیکھو ہاں رلدے کہ نہیں رلدے لو جی سارے نے ہن ایکو ہی وردی پا لی چٹے رنگ والی چادراں رلے تھوڑے ہوتے کہ نہ بھائی اجے بڑے رلن گے انشاءاللہ رل گئے لباس وچ ہو گئے ایک اچھا بھائی ہونا جیو تسی سارے کوئی کالے رنگ والے کوئی چٹے رنگ والے کوئی کیسے لیکن تواڈے انداز نہیں رلدے تواڈیاں صورتاں نہیں رلدیاں تواڈے رنگ ٹھنڈ نہیں رلدے پر اس طرح کرو کٹھے ہو کے ہن اپنا عقیدہ دسو تواڈا عقیدہ کی ہے تو انہاں پھر عقیدہ اپنا دسے آندے نے لبیک اللہم یا اللہ سی حاضر ہاں اے ساڈے اللہ سی حاضر ہاں لا شریک لک لبیک اسی حاضر ہاں پر اسی تینوں کسے دا شریک من دے کسے نے تیرا شریک من دے تیرا کوئی شریک نہیں تو ایک کے کلے تے اللہ اپنے آپ بے نیاز ہے بے مثل و بے مثال ہے اچھا ہن عقیدہ بھی رل گیا رب فرمایا پلٹو کے دیکھ لے انہاں دا عقیدہ خراب تو نہیں جے تے عقیدہ خراب ہے تو ہنے صاف تو نکل عقیدے خراب والے رب نے بھی اتنے وڑن دیتا سارے نے ایکو لباس ایکو ہی ترانہ لو جی ایک ہی سب میں کھڑے ہو گئے محمود و ایاس نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ نواز یا اللہ میں امیر ہاں فرمایا تو ہی یہ نال
یا اللہ میں پجارو والا فرمایا تم ہی نال تر اتنے پجارو نہیں ویکھی جانی لینڈ کروزر نہیں ویکھے جان گے اتنے کوٹھیاں تے بینک بیلنس تے بنگلے نہیں ویکھے جان گے اتنے اونج ٹر پو جی میرے یار دے نال صدیق تریا سی جی عمر تریا سی عثمان تریا سی علی تریا سی بلال تریا سی طلحہ تریا سی حضرت عبد الرحمان بن عوف ترے سن جناب صہیب ترے سن یہ اونج ترو جی میرے نبی دے غلام ترے سن اتنے اونچ نیچ کوئی ہو سکتی سب برابر سب برابر لو جی ٹر پے مکے دے پہلی پئی نگاہ ومن دخلہ کانا آمنا امن والی جگہ آندے نا اتنے کوئی اینج پڑی جائے تا نہیں روکدا اینج پڑی جائے تا نہیں روکدا اینج پڑی جائے تا نہیں روکدا میں کہ پاویں اینج پڑی جاؤ اتنے کوئی روکن والا ہی نہیں روکن والا تے مدینے آنا انشاءاللہ رب تے آندا پاویں ٹنگا تانوں کری جاؤ تے میں اتنا بادشاہ ربی کلا شدید میری گرفت بڑی سخت ہے آخر میرے کو ہی آنا ہے آخر میرے کو ہی آنا ہے لو جی جنوں مدینے پاک مکے شریف دے داخل ہوئے نا عاشق نے آخر جسے چاہا در پہ جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا آج دیکھ لیں میرے پیارے امام الانبیاء نبی دے غلاموں آج اتنے امیر غریب نہیں جا رہے بلکہ ہر آدمی اتنے جان والا ٹائم بالکل تھوڑا تے جا گیا مکے شریف آج ہی پہنچ گیا میں قربان جانا میرے پیارے امام الانبیاء نبی دا غلام ایک ہی لباس ہے ایک ہی وردی ہے ایک ہی انداز تے ترانہ بھی ایک ہی آلات دا جا رہا ہے ایک ہی ترانہ آلات دا جا رہا ہے کعبۃ اللہ دا طواف کردا ہے پیا کعبے دے پھیرے پیا کردا ہے اج اونج قدم چک جویں میرے یار نے قدم چم چکے سن حاجی ہے تے بڑا ماڑا ہے تے بڑا کمزور ضعیف العمر آجی اے جناب دوڑ نہیں سکتا سا لے لے کے ٹردا ہے لیکن اللہ پاک نے فرمایا حاجی جی پاویں ماڑا پر اجے ٹرن دا انداز نہیں آیا حاجی صاحب ٹرے نہیں یا اللہ کیویں ٹرا فرمایا چھاتی چوڑی کر کے آکڑ کے ٹر ذرا بولو کی تسی بھی آکڑ کے بولو ذرا آکڑ کے ٹرنا ہے کی کرنا ہے پر آکڑ کے ٹورا جی جی حاجی صاحب بچارے لاکی نہیں سیدھا ہون ڈیا تے آکڑنا حاجی نے کی ساڈے پاکستان وچ رواج ہن فرصت نہیں ملدی پئی بڈھے ہوواں گے تے آپے حج کر لواں گے پر حج وہی جڑا جوانی دا پر میرے آقا حکم کی ہوندا ہے آکڑ کے ٹور یا اللہ وجہ کی ہے آکڑا کیوں کتے آکڑا آبا واستکبر وکان من الکافرین دی آکڑا تے رب آندا ہے آکڑنا غرور کرنا شیطان دا کام ہے تے مردود ہو جائے گا کافر ہو جائے گا فرمایا کدھر آکڑنا عبادت تے کدھر آکڑنا گناہ ہے پتہ ہی اتنے مکے کیوں آکڑنا ہے جنہوں میرے یا میرا محبوب تریا نا غلامہ دے نال تو غلام سن ماڑے ماڑے بچارے کوئی عاشق ہوں ہی ماڑے نے بولو عاشق ہے عاشق ہوں ہی ماڑے نے کمزور نے پھنڈے عشق دے بچارے سمجھ لگی جے تے او جنوں محبوب دے غلام نال ٹرے نا تے کافراں نے ویکھا لے ہڈیاں دی مٹھ لے کے محبوب کعبے دا طواف اللہ کریم نے فرمایا محبوب کافر ویندے نے تے کہندے نے محبوب دے نال طاقت ہی کوئی نہیں محبوب اپنے غلاماں کو ذرا چھاتیاں چوڑیاں کر کے آکڑ کے ٹرن دا پتہ لگ جے ہو کافرو میرے محبوب دے غلام پاویں ویکھن وچ ماڑے نے پر ایمان وچ کمزور نہیں عشق وچ کمزور نہیں عقل ہوتی تو خدا سے نہ لڑائی لیتے عقل ہوتی تو خدا سے نہ لڑائی ارے یہ گھٹائیں اسے منظور بڑھانا لو جی حاجی آ کر کے ٹردا ترانہ بھی ایک ٹر رہا ہے اور ٹردا کعبے دا طواف کر رہے ہیں بولو کی کر رہے کعبے دا 7 چکر حاجی نے کٹے کعبے دا طواف کیتا اللہ طواف کرن دی توفیق عطا فرمائے میں ساری چیزاں نسیاں چیدہ چیدہ اوتھے طواف کر دیا ایک پتھر جنوں کہندے نے حجر اسود کی پتھر دا نا حجر جنتی پتھر جدن بنیا سی نا وہ دودھ نالوں زیادہ سفید سی جنتی پتھر آج حاجی اتنے بیٹھے ہون گے تازہ ترین انہوں نے پوچھو کالا سیاہ ہوا ہے بھی حاجیوں کی وجہ ہے انہاں کہ جی جس دن آیا سی جنتی پتھر نورانی سی ہوں کالا سیاہ بھی وجہ ہے وہ دی وجہ یہ ہے کہ او دا کام میں گناہ چوسنا
میرے پیارے امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے فرمایا جس ویلے حاجی حج کرنے واسطے آندا ہے آن کے کعبۃ اللہ دے طواف کردیاں جدوں حجر اسود تے نگاہ پیندی ہے حجر اسود دا جا کے بوسا لیندا ہے آقا جے تواڈے غلاماں دا اجتماع زیادہ ہوے اوتھے تک پہنچ نہ سکے میرے پیارے امام الانبیاء نبی نے ارشاد فرمایا او دوروں کھلو کے انج حجر اسود والا ہاتھ کر دے ہاتھ کرنا تیرا کام ہے گناہ چوسنا حجر اسود دا کام ہے یہ گناہ تیرے چوس لے یا اللہ یہ پتھر پہ چومدا ہے اتنے جا کے ایتھے داتا دے بوئے تے لفدا بھی نہیں تو اتنے کی کردا ہے اچھی بولو پتھر چومدا ہے میں کہ مولانا تیرا تے عقیدہ ہی چومن والا نہیں ہے تے کیڑے چومن والے کھاتے پہ گئے ہیں اتنے تے چار واری چومنے اگر نہ موقع ملے تے دوروں ہاتھ نہیں کر دینے ہاتھ چکنے اتنے پتھروں مننا اتنے میرے محدث اعظم نے بھی نہیں منتا اتنے تو پتھروں منی جانا کہنے لگا جنتی پتھر ہے میں کہ جنتی بنیا کی اگر گناہ چوستا ہے میں کہ فرقی پہ جائے گناہ تے چوستا ہے پر اے دس جنتی بنیا کی وہ گناہ چوستا کیویں کہنے لگا یہ تو خدا ہی جانتا ہے میں کہ بھی بندے نے بھی کچھ جانا چاہیے خدا دے بندے بھی کوئی جان دے رہے کوئی خدا دے بندے اس پتھر تے لب لگے میرے مصطفیٰ دے یہ پتھر ہو گیا جنتی تے انعام میں ملیا لے پتھرا تینوں یار دے لب لگ گئے نے جیڑا قیامت تک تینوں آن کے چومے گا تو انہوں انج پاک کر دیں گا جی میں ماں دی چوڑی وچ اج جنم لیا ہے چومن دی میں حکمت اگے دسنا حضرات کو جو حضرت فاروق اعظم آئے نے چومن لگے ہلیا حرکت وچ آیا جنبش وچ آیا حضرت فاروق اعظم نے فرمایا اس واسطے حرکت وچ آ گیا تینوں چومن والا 36 لاکھ مربع میل دا حاکم ہے تینوں کدی بھی نہ چومدا اور تینوں کدی بھی نہ چومدا جے تینوں میری سرکار نہ چومیا ہوندا میں تو چومن ہی تینوں دیا تینوں چومنا تاواں جے تینوں میری سرکار نے چومیا ورنہ تینوں میں کدی نہ چومدا حج ایک کسی دی ادا دا نام کسی دی وفا دا نام تے کسی دی دعا دا نام بابا یہ حج حجر اسود نو چومیا چوم کے پھر پھیرے لے رہے سمجھ لگے جی حجر اسود نو چومیا چکر لے کے پھر ایک ایسی جگہ جتھے دوڑا لانیاں پیندیاں کی کرنا پیندا ہے دوڑا لانیاں پیندیاں صفا تے وہ دی وجہ ہے کہ صفا تے مروہ تے دوڑا لانا کدی سنت نبی پاک دی انہاں چاہیے آخر یا اللہ سی تے اتنے دوڑنا جتھے تو دوڑدا رہیا انہاں چاہیے انہاں ستمایا نے یہ آخنا سی تے اللہ جی بس تیرے پکے معاہدہ اسی اتنے دوڑا لا جتھے تو دوڑے واہ وڈے معاہد ہو سمجھ لگی جے وڈے معاہد بنے دیکھ لے آ دیکھ لے میرے پیارے امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم تے آن والا دین ہے اسلام تے اسلام دا پنجواں رکان تے دوڑ لگانا کدی سنت اوے آ ویکھ لے دوڑا کدی رب نہیں لگاندا رب آن جان تو پا کے اوندا بھی میرا نبی تے جاندا بھی میرا نبی حضرت بی بی ہاجرہ پانی تلاش وچ آئی اللہ فرماندا ان الصفا والمروہ من شعائر اللہ صفا تے مروہ تے دوڑا لگا رہی ہیں اس تو پہلے کوئی دوڑ کسی نہیں لگائی یہ پہلی دوڑ لگان والی حضرت سیدہ ہاجرہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دادی صاحبہ حضرت بی بی ہاجرہ سلام اللہ علیہ جناب اسماعیل دی والدہ محترمہ 7 چکر لگائے نبیہ نہیں اللہ دی ولیہ دوڑا لگا رہی ہے نگاہ قدرت نے دیکھیا کدی صفا تے ماں جاندی ہے کدی مروہ تے جاندی ہے اللہ کریم نے فرمایا میری ولیہ گھبرانا تیریاں دوڑا قیامت تک دوڑا دیا یاداں تازہ ہوندیاں رہن گیاں اسی تیریاں دوڑاں نو بھلاواں گے نہیں یا اللہ کیویں فرمایا قیامت تک آن والا حاجی جب تک ہاجرہ تیری سنت ادا نہیں کرے گا میں ودا حاجی قبول نہیں کراں گا تو آنا میں ولی دے ویڑے نہیں وڑنا رب آندا جب تک وڑے نا تیرا حاجی قبول نہیں تو آندا میں ولی دے کول نہیں جانا ولی دے کول نہیں جانا سمجھ لگی تے رب اونی دیر تک حج قبول نہیں کردا جب تک ولی دے پیراں تے تیرا پیر نہ آوے بولو ولی دے پیر تے تیرا پیر نہ آوے یہ دوڑا لانیاں کدی سنت حضرت بی بی تے عورت کدی نبی نہیں ہوئی عورت ولی ہے اے ہن دوڑ لگانی ولیہ دی سنت تے حج
اللہ واسطے فرض اسلام دا تے دوڑ لانی ولی تھے سنت بن گئی سنت بن گئی حضرات پھر اتنے پتھر ویکھو گے جتھے قدم چھپے لگے نے قدم سمجھ لگی وہ قدم کدے نے حضرت پیارے ابراہیم علیہ السلام سے میں تم دسیا کہ چند دعاواں نے چند وفاواں نے چند دعاواں نے اللہ دے پیارے خلیل نے قدم لگے نا رکھے پتھر تے پتھر دے اوپر بندہ پیر لائے تے پیر لگدا لگ تے پیر تے ظاہر تے رکھے ہے لیکن نقشہ نہیں ہوگا لیکن پتھر نے التجا کی یا اللہ نبی بھی او ہوے جڑا 40,000 نبیاں دا باپ ہوے جدی پشت وچ مصطفیٰ دا نور لاٹا پیا مارے ایڈے سونے نبی دا پیر میرے تے آ جائے چند گھڑی واسطے یا اللہ پھر یہ مینوں بھی کوئی موقع تے مینوں بھی تے ملنا چاہیے نا یہ کوئی اجر اللہ کریم نے فرمایا پتھرا جے تیرے تے یار دا قدم آ گیا نا تے اج یہ تصویر ہی کھچ لے نقشہ ہی کھچ لے نقشہ پتھر نے ایسا کھچیا ایتھے حاجی بیٹھے انہوں نے پوچھ کے دیکھ لو اج بھی پتھر تے حضرت ابراہیم دے قدمہ دا نقشہ موجود ہے اللہ دا قرآن بیان کردا وَاتَّخِذُوا مِن مُّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى اللہ دے پیارے خلیل دے قدم آگے پتھر نے نقشہ کھچ لیا اللہ کریم نے فرمایا او پتھرا بڑے بڑے پتھر آن گے لیکن تیرے جیسا کوئی پتھر نہیں ہوئے گا او پتھرا جب تک قیامت تک آنے والا حاجی ایتھے آن کے 2 رکعتاں نہیں پڑے گا 2 نفل نہیں پڑے گا وہ حاجی قبول نہیں ہوئے گا وہ کتے دوڑا لگ رہی نے ولی دی سنت کتے نفل پڑے جا رہے اللہ دے نبی دی سنت یہ نبی دی سنت تے اے نبی بھی غیر اللہ تے ولی بھی مولا نا حج انج کرنا چھڑ دے انج چھڑ دے کیونکہ ویڑے رب تانوں غیراں دے واڑ دے کدے ویڑے اچھی بولو غیراں دے ویڑے تساں بننا نہ ہوئے انج بھاویں رات دیہڑے 50 کر پھر چھڑے سمجھ لگی جی چودھری دے ویڑے وڑ جاؤ مولوی صاحب دے ویڑے مر جاؤ سارے دے ویڑے بڑے رہو لیکن انج ولیاں دے میں نہ اس دیہڑے تو اوتھے جا کے رب دے گھر چوں بننے تے اج ہی من اعلیٰ دے فرماتے ہیں آج لے ان کی پناہ آج مدد آج لے ان کی پناہ آج مدد پھر نہ مانیں گے قیامت میں اگر مانے پھر نہ مانیں گے قیامت میں اگر ایک سراسر مولوی لوگوں دھوکے دین والا جدوں اتنے جانا ہے جا کے اتنے غیراں دے نام تے چلتا ہے سنتا ادا کرتا ہے اور ساریا اداواں غیر اللہ دیاں کتے جا کے نفل ادا کرتا ہے کتے دوڑا لگا ہے پھر وہ بھی موقع آ جاتا جتنے یہاں دے وڑکے نو بڑے لتر پیندے نے یہاں دے وڑکے نو اتنے لتر پیندے تسی ویکھدے ہوگے اتنے احتیاجی بیٹھے ہون گے تو انہوں نے پوچھو کہ شیطاناں نو کینکریاں بجدیاں کینکریاں مولا نا یہ کینکریاں رب ماریاں سن کیوں بھائی تہاڈا کی خیال ہے بولو چلو تسی چپ رہو تو یہ نہ ہوگی تو چپ چپ مولوی صاحب ممبر تو ہی غائب ہو جان سمجھ لگی جی تہاڈی چپ دا نتیجہ نا سمجھ لگی جی گزارش ہی ہے کہ وہ کینکریاں کیوں ماریاں جی حج تھی تو بولو حضرت ابراہیم علیہ السلام نے تمہیں بھی 3 مہینے حج لگانا ہے ٹریننگ دینی پی ٹریننگ سینٹر کھولنے پہ ان تو تصا بھی نہ سیکھنا ہوا کوئی حضرات ہو جو یہ میری محبت دیا باتاں نے تھی میرے سارے سر دے تاج ہو کیونکہ میری سرکار دے غلام ہو حضرات ہو جو اتنے کینکریاں جڑیاں مار یہ سی وجہ کہ اللہ کریم نے فرمایا پیارے خلیل مینو قربانی چاہیے اللہ دے پیارے خلیل نے رسی لے لی اور جناب پتر نو لے لیا کیسی وفا پیارے اسماعیل علیہ السلام دی نال تے راہ وچ انہاں دا وڑکا آ گیا آن کے کہندا ہے اسماعیل علیہ السلام کتے چلے ہو اس آکھیا ابا جی مینوں لے کے جا رہے ہیں جتھے انہاں دی طبیعت ہوے گی لے جان گے اس آکھیا نا نا یہ کتے پرونے نہیں بن کے جا رہے تینوں چھری پھیرن جا رہے ہیں تیرا باپ تینوں چھری پھیرن جا رہے ہیں
سمجھ لگی تے میں ویکھ تینوں خبردار کرن آیا چھڈ پراں انکار کر دے سمجھ لگی ماپیاں تو نافرمان کرنے والی یہ کمپنی ہے خدا دی قسم اج ویکھو جہاد واسطے پتر ماواں دے کول کھو کے لے جاندے نے کہ نہیں اچھی بولو ماواں روندیاں ویکھیاں خدا دی قسم فٹ پاتھاں تے میں جھولی چوک کے سرے عام مولویوں نوں بدوا میں کہ بی بی کوئی ایک نسل دے مولوی نہیں کئی نسلاں دے مولوی نے ایویں سارے نوں اکو پاسے نہ تل نہیں رکھ سمجھ لگی جی کچھ مولوی ایک مال پیور مال ہے کوئی رڑا پی گیا بڑا سمجھ لگی جی انہاں مولویاں دا بیڑا غرق جے انہاں بڑا کچھ کر دیتا ہے گھاٹا وادا اصل انہاں کہ حضرات گلاں تے بڑیاں ٹائم بالکل بس تھوڑے لیکن وہ کہنے لگا کہ بھی تیرے باپ نے تینوں اللہ دے پیارے اسماعیل علیہ السلام مسکرا کے فرمان لگے جے رب دا آرڈر ہے نا تے اے دے نالوں ود کے اور خوش نصیبی اور کی ہو سکتی ہے پھر آ گیا بابا بن کے حضرت ابراہیم علیہ السلام دے کول ابراہیم علیہ السلام خواباں تے اونج بھی آ جاندیاں تے تو خواب دے پیچھے ٹر پئے فرمایا دفع ہو جا سمجھ لگی جی آپ نے پھر مارے نا جے پیچھے کنکر روڑے چوکے اللہ کریم نو او روڑے مار دے بڑے چنگے لگے معلوم ہویا جدوں غیراں نو پولے ماریے رب بڑا راضی ہوندا ہے جدوں گستاخاں نو شیطان دی اولاد نو پولے ماریے نا رب راضی ہوندا ہے کہ نہیں اچھی تے بولو رب راضی ہوندا ہے پولے نہیں رہتے کوئی بندہ کھڑا ہو کے دسے جی پولے کیوں میں نے رب کو کچھ نہیں مروایا اج تک مروان دیا قیامت تک وجدے رہن گے اتنے جہاں بھی جانا نا جہاں کدی نہیں آتا نہیں جی اسی صلح کلی والے اسی بڑے صلح کلی والے ہاں ویکھو نا رضوی صاحب تسی یہو جی تقریر نہ کریا کرو جہے بندہ لڑ پے میں نا مرتے جانا ہے ملیریے نال بھی مر جانا ہے ٹی وی نال بھی مر جانا ہے کھنگ نال بھی مر جانا مزہ تے تاں مر میرے مصطفیٰ دے نام تے ماری یار قیامت والے دن کملی سانو ویخ لیا جنہیں سودا ہی مدینے والے نال کر لیا سمجھ لگی جی مدینے والے نال سودا کر لیا اسی آنے دلان دے سودے کیتے نے فقط ایک یار دی خاطر زمانہ سارا چھڈ آئے زمانہ سارا چھڈ آئے فقط دلدار دی اساں تے سرکار دی خاطر جہان ہی چھڈیے 24 گھنٹے یہی عہد کر لیا مدینے والے جان رہے تے تیرا زبان تے ذکر جاری رہے اتنے حاجی جا کے صلح کلی والا بھی کینکریاں ساڈے پاکستان وچوں ٹر گیا قاری صاحب وہ جا کے تو انہیں جڑے کینکریاں مرغیاں انہیں پیر جتی لا کے مار دیتے اس آ کے میں مینوں پوچھا میں کہ کینکریاں شینکریاں بھی ماریاں سنی آندا رضوی صاحب چھڈو گل میں کینکریاں کٹھیاں کر کے جھولی بھر کے کتے 70 ماریاں کتے 30 ماریاں کتے 7 ماریاں ان دی باری ایک جتی بھی مار آیا تے میں کہ دوجا پولا کہنے لگا کراچی دے جنوں میں اوتھے رہنا جدے ایئرپورٹ تے چڑھنا اودوں میں آن کے جناب والا اودوں مار دیتا ایک دوجا پولا میں کہ اودی کی وجہ سی کہنے لگا میں ذہن اے بنایا ایک پولا تے اوتھے ٹھوک آیا نا تے دوجا ایئرپورٹ تے کتے میرے پیچھے پاکستان وچ نہ آ جاوے اے موزی مرد کتے میرے پیچھے پاکستان چ نہ آڑے تے میں بڑے پولے مار کے آیا تے اے پولے پین تے رب بڑا راضی ہوندا ہے حضرات توجہ لیکن اوتھے جا کے شیطاناں نوں کینکریاں ماردا ہے کینکریاں مار کے سارے ارکان کر لے ادا قربانیاں سیاں ادا کر لیاں لو جی ہن عشق دا ویڑا جے حضرات توجہ جدوں ادا کر لیاں تے پھر کعبے دا طواف تے دل کردا ہے گنبد بیت اللہ شریف ہوے تے کالا کالا غلاف ہوے تے اسی کالے غلاف نو ویکھ کے تے واسطہ پائیے آمنہ دے لال دا تو پھر دعاواں منگے اللہ فرماندا منگو دعاواں رب العالمین ارشاد فرمایا انہ التواب الرحیم جی آن والے آن کے کعبے دا طواف کرنے والے سارے ارکان ادا کرنے والے اج منگ لے جو منگنا اج منگن دیا کھڑیاں اج منگن دا ویلا اج تیرا رب تیرے تے بڑا راضی ہو گیا ہے اج منگ لے او جگہ جڑی جگہ تے حبیب اللہ نے پیارے خلیل اللہ نے منگیا سی ایتھے آکھیا سی ربانا واباسف
خلیل حبیب اللہ مل گیا. او دنیا والیو منگ لو جو منگنا جے, اے او جگہ جتے حبیب اللہ نے پیارے فاروق اعظم نو منگیا سی. اتنے خلیل اللہ نے میرا گھر بنا کے حبیب اللہ منگیا تے میں تانوں حبیب اللہ عطا کیتا. تے ایک دیہڑا اے سی او شہر دے تے پیارے حبیب اللہ نے ہاتھ چوک کے آکھیا سی اللہم اعز الاسلام عمر بن الخطاب, یا اللہ اسلام نو عمر دے دے. بولو اسلام نو جے عمر آ جائے تو اسلام طاقت والا ہو جائے. بولو اسلام ہے طاقت والا. اے وہ جگہ جتھے خلیل نے حبیب نو منگیا تے پیارے ابراہیم علیہ السلام نے حبیب اللہ منگیا اور حبیب اللہ نے میرے پیارے امام الانبیاء نبی نے فاروق اعظم منگیا. اج تسی بھی مانگ لو. اللہ فرماندا مانگ لو حرم کی زمین اور قدم رہ کے, اکو حرم کی زمین اور قدم, حرم کی زمین اور قدم رہ کے چل. جنگ بازار دے اندر حضور محدث اعظم رحمت اللہ علیہ دی یہ نشانی ہے. محدث اعظم کیسے پیر جہانگیر رضوی صاحب پورے ملک پاکستان دے نامور علماء, اور اج تو 50-60 سال پہلے دے جڑے علماء سی انہاں دیاں تابعات بھی انہاں کول محفوظ نے. تشریف جدو لے کے جایا کرو, یہ ضرور خریدیا کرو تاکہ دوستاں نال تعاون بھی ہو جاندا ہے, مسلک حقاں دی خدمت بھی